بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، ایہہ ماشاءاللہ اج بدھ دا دن ہے، 21 تاریخ ہے۔ اج میں اک سپیشل اڈے تے آیا کہ ایہدی بولی وی تہانوں دساں گا، جگہ وی دساں گا کہ ایہہ کتھے ہوندے، ٹھیک ہے نا؟ تے مہربانی کیتا کرو کہ لائک سبسکرائب ضرور کر دتا کرو کہ ساڈی وی حوصلہ افزائی ہوندی رہوے۔ تے نالے میرے دوسرے چینل تے جیہڑے نا بکرے چھتریاں دیاں ویڈیو اج انشاءاللہ میں پاواں گا، اوہ وی تسی لازمی ویکھیا۔ اسلم گرین لائف اس چینل دا ناں ہے، اوہ وی تسی ویکھیا۔ اچھا، اگے ہن انشاءاللہ امب بنے آئے آں، کیونکہ فروٹ منڈی آ گئے۔ پہلے سبز منڈی سی، سبز منڈی وی اج بڑی رونق لگی ہوئی سی۔ ایتھے وی ماشاءاللہ فروٹ منڈی توں ہن بہت ہی رونق ہے۔ ماشاءاللہ ویکھو کڈا خوبصورت جیہڑا نا ایس ٹائم پیا ہے۔ ایہہ ہے گرمی دا توڑ، ایہہ نا گرمی نال تعلق ہوندا ہے۔ اگر جیویں گرمی ہوندی اس طریقے ایہہ مہنگا ہو جائے گا، جیویں گرمی تھوڑی جیہی گھٹدی اس طریقے سستا ہو جائے گا۔ ایندا انٹرویو لو۔ لالا، کی ریٹ وے، کنے دھڑی ویچ رہے ہو؟ 1400 دی۔ 1400 دی؟ کل 1600 دی، اج تاں 1400 دی۔ اج بازار تھوڑا ڈاؤن ہو گیا، کل منگل سی، اج بدھ۔ ہاں، اج بدھ ہیگا۔ آپدا نام وی دس۔ دیکھو جی، ایہہ تاں منڈی ہے نا۔ ہیلو۔ لالا، ایہہ آندا کتھوں پیا ایس ٹائم؟ ایہہ میلسی توں آ رہیا۔ میلسی، میلسی پنجاب وچ نہیں ہے؟ ہاں جی، پنجاب۔ پنجاب شروع ہویا نا، پنجاب شروع۔ بورا وہاڑی میلسی۔ بورا وہاڑی میلسی اگے پنجاب دے پہلے۔ سارے دی آنی چاہیدی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کنے جانا کنے؟ کنے بخشے؟ ہائے، ہائے، ہائے۔ چیری the rate جیہڑا تہانوں کل وی اسی دسیا، 1500، 1600، 2000 تک ہے۔ چیری دا جیہڑا نا مختلف ورائٹی نے، مختلف جیہڑے نا مارکے ہوندے نے، بڑے اچھے وی۔ اور جیہو جی نارمل ہوئے تے نارمل ریٹ ہے، جے چنگی ہوئے تے فیر چنگا ریٹ۔ کس چیز دی بولی لالا؟ آڑو دی۔ اگر بولی شروع ہوندی تے اسی انشاءاللہ تہانوں سنانے آں کہ بولی وی۔ 2، 10، 20، 30، 40، 50، 60، 70، 80، 90، 3، 10، 20، 40، 350، 360، 360، 360، 360۔ بھائی صاحب، کھوائی جاؤ تے دکھائی جاؤ۔ ہیں؟ ماشاءاللہ، کیا بات ہے۔ آلو بخارا، آلو بخارا ہو گیا۔ ایسے دی پیٹی؟ 1800 روپے۔ کنا وزن ہوئے گا؟ 4 کلو وزن ہوئے گا۔ تے اوہ تن ڈبے 1700 دے۔ تے آڑو؟ تھلے والی تہہ وی ایویں ہی۔ ٹھیک ہو گیا۔ تے خرمانی؟ اچھا نا، تہانوں پتہ ہے حاجی صاحب ہوری جیہڑا نا، حاجی صاحب ہوری آن لائن دیندے نے سودا، منڈی دا وی سارے سودے اور کپڑے، جتی، دیگر چیزاں جیہڑیاں ہور وی ہن، کوئی جیہڑا بندہ سداندا نا تو انشاءاللہ اوہ پہنچاندے نے۔ تے مہربانی کیتی کرو، آرڈر دتے کرو۔ بندہ ایماندار ہے، اچھی چیز دیوے گا تہانوں، بری چیز نہیں دیوے گا۔ ٹھیک ہے نا؟ تے نمبر میں انشاءاللہ انہاں دا اتے تہانوں نمبر وی پچھ کے دے۔ سر جی، نمبر بولیا؟ 0323 4270526، ساجد اسلام۔ ٹھیک ہے، اگے وی انہاں دا میں نمبر دینا، تے انہاں مہربانی کیتی کرو، آرڈر اورڈر دتے کرو انہاں نوں۔ اسی سیب ہی ویچنا ہے۔ ہاں، توں سیب ہی ویچیں، پر مہنگا ہے ہن سیب میاں۔ سیب 22، 2300 روپے دھڑی۔ ہاں، تے فیر کون بندہ کھائے بیچارہ؟ اوہ تے کھاندے پئے نے۔ اوہ ہن اوہ تاں کھاندے پئے نے۔ تن چار چیزاں ہن ڈاکٹر وی نہیں دسدے۔ کیہڑیاں کیہڑیاں؟ نہ تاں انار ہن دسدے نے، اوہ وی بڑا مہنگا ہے، سیب وی بڑا مہنگا۔ نہیں، ڈاکٹر کہندا انار تے سیب کھاؤ۔ ایہہ چیز تے کھاندے، آلو کھانا تے انار تے سیب۔ اچھا، تہانوں پتہ ہے کہ اس ٹائم جیہڑا نا فروٹ منڈی چ ماشاءاللہ بڑی رونق لگی، بڑی زبردست رونق لگی ہوئی ہے اس ٹائم، کیونکہ جدوں سارے سودے ہون نا تے گاہک فیر آندا ہے۔ اک ادھا سودا ہووے نا تے فیر گاہک بس اوسے طریقے آہندا کہ یار اک ای سودا اے، اک سودے نوں میں کی لے کے کراں گا۔ اگر سودے زیادہ ہون تے فیر گاہک وی آؤندا اے۔ ٹھیک اے نا، دسہری دا۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، سندھڑی دی پیٹی کنے دی اے؟ سندھڑی درمیانہ سائز جی 1650 روپے دی اے، وزن 16 کلو اے۔ 16، تے جیہڑی چنگی پیٹی اے؟ چنگی پیٹی 3000 روپے، 2800، 3000 روپے دی۔ تے دسہری؟ ایہہ جی دسہری اے، دسہری 1650 روپے، دو نمبر سائز اے۔ جے اک نمبر اے 2500 روپے دا۔ تے ذرا انور لٹور دا کوئی پتہ اے وی؟ نہیں آیا لٹور۔ ہاں، پرسوں آیا ہویا سی۔ اوہ مہنگا وکیا، 6-7 ہزار۔ نہیں، نہیں، 8500 دا۔ 7000 وکیا۔ تے اوہدا ہلکا ہوئے گا نا، تھوڑا ہلکا ہوئے گا نا۔ ٹھیک اے، تے میں آہدے بھائی صاحب، گلہ شکوہ لوک کردے نیں کہ حاجی صاحب مال تاں دیندا اے، ٹھیک اے، وارے دا دیندا اے، لیکن تھلے جیہڑا نا دانے، اوہ تھوڑے جیہے ہوندے نیں۔ ہاں، ویکھو جی، آئی بابا، ساری پیٹی کڈھ کے دکھا عوام نوں، فیر مزہ آئے گا، ٹھیک اے نا؟ اج ساری پیٹی کڈھانی اے میں بابے دی۔ ویکھو جی، اج پوری پیٹی بزرگ کڈھدے پئے۔ بابا، پورا کڈھ کے دکھا۔ جاؤ یار، چلو یار۔ میں تیرا چہرہ لے۔ ویکھو جی، پوری پیٹی جیہڑی اے نا، پوری پیٹی اوہ کڈھدے پئے نیں، مکمل اوہناں خالی کر لئی پیٹی، ٹھیک اے نا؟ باہر اوہناں رکھی ہوئی، دوبارہ اوہ فیر لاون گے۔ اگر کوئی دانہ ہوئے گا خراب تے اسی کہواں گے بابا جی ایہہ خراب۔ بابا لاؤ جی، پیٹی لاؤ، ماشاءاللہ۔ نہیں، نہیں، بابے تے کوئی لوک گلہ کردے نیں نا، تے اوہ گلہ اج دور کراں گے نا بابے دا۔ ایہہ گلہ نہیں تہانوں کرنا چاہیدا۔ لو جی، دیکھدے رہو کہ پوری پیٹی اوہ لاندے پئے نیں۔ ماشاءاللہ، کیا بات اے، زبردست چیز لا رہے نیں بابے۔ بابے نوں طریقہ بڑا پیٹی لان دا، اوہنے دانے پورے کرنے نیں پیٹی دے۔ بڈھے ہو گئے سی لیندے لیندے اج وی۔ ہاں، ایہہ تاں گل صحیح گل اے۔ بڈھے ہو گئے، واقعی صحیح گل اے۔ لیندے بڈھے ہو گئے۔ ہاں۔ فیر بابے نے اللہ تعالیٰ نے لینا کی اے۔ ماشاءاللہ جی، جیہڑا اج کل بابے تے گلہ شکوہ کردے نیں، برائے مہربانی نہ کرو۔ آیا کرو، 78 نمبر دکان اے نا بابا؟ 78 نمبر دکان، ایہہ نالے مشہور اے شکرقندی والی۔ شکرقندی والی ایہہ مشہور ہیگی۔ بابے پوری پیٹی لا چھڈی، ماشاءاللہ، کیا بات اے۔ بابا، کنے دی پیٹی؟ ہن پیٹی وی دس دے۔ ایہہ 2200 روپے دی لگی۔ 2200 روپے دی پیٹی، ٹھیک اے۔ تے دسہری؟ دسہری 2000 دی لگی۔ دسہری دو، ایہہ اچھے والا دسہری، بہترین۔ ایندا کلر تھوڑا جیہا انج ای رہندا اے، زیادہ لال نہیں ہوندا کہ زیادہ جیہڑا نا فل جیہڑا نا ایہہ کلر نہیں آندا۔ اگے ماشاءاللہ اس مال دا تے فیر کیا ای باتاں نیں اج کل۔ آڑو آڑو ای ہو گیا۔ ایتکی پچھلی واری آڑو نے جیہڑا نا لوکاں نوں بڑا کنجے لایا سی، لیکن ایتکی آڑو وادھو اے۔ چھوٹے، کنے دی پیٹی؟ تن تہواں، دو تہواں؟ دو تہواں کنے دی؟ صحیح ریٹ دسیں، جیہڑا ریٹ دے رہی ایں۔ صحیح ریٹ۔ میں انج ہوواں تے مگروں کوئی گاہک آوے تے اوہنوں کہوے 900 دی اے، زیادتی اے۔ پیو تیرا کتھے گیا؟ دیکھو جی، کوشش ایہو ای اے کہ تہانوں جنے کو سودے ہن نا، اوہناں دی انفارمیشن لازمی پہنچائی جائے گی، تہاڈے کناں تک ضرور جائے گی۔ کوشش ساڈی ایہو ای۔ اوہی میرے خیال نال چہری the rate اوہی چلدا پیا، 1500، 1600۔ کنے تک اے؟ 1700-1800 تک۔ یار، چہری مفت نہیں کر کوئی، اک تاں نہیں نا، اک مارکا تاں نہیں نا کہ جیہڑا اک مارکا ہووے تے اوہی ریٹ اے۔ ٹھیک، اوہ چنگا مال، چنگے مال دا تاں چنگا ای ریٹ اے نا۔ ایہہ کنے دے رہے نیں؟ ایہہ دے رہے 850 روپے۔ 850، ڈبل تہہ، دو تہہ؟ سنگل تہہ؟ سنگل تہہ دے رہے 750۔ 750 دا سنگل تہہ اے۔ تے چہری تے بھئی چہری اے نا، چہری دا تے کیا ای مزہ اے نا، اپنا ای مزہ اے۔ سر جی، کنے دے پنج ڈبے؟ 2000، لے سدھا ای 2000۔ وچ اگلے رکے وی نہیں۔ اگے ماشاءاللہ اسی آ گئے کہ جتھے دھڑیاں وکدیاں نیں، دھڑیاں والی سائیڈ تے، کہ اج دھڑیاں کنے کنے دیاں وکدیاں پیاں، ٹھیک اے نا؟ تے دھڑیاں دا وی تہانوں پتہ ہووے کہ دھڑی اس ٹائم کنے کنے دی جیہڑا نا امب دی وکدی پئی اے۔ 350 روپے۔ لے ماشاءاللہ، ایہہ کیہڑا دیسی؟ دیسی۔ دیسی امب۔ اینوں کلر کیوں نہیں آیا؟ کی چکر ہویا؟ کلر ایسا کی بن گیا، گرمی بڑی پے رہی اے۔ ٹھیک ہو گیا۔ گرمی دی وجہ توں۔ گرمی زیادہ وی ہووے نا تے فیر وی نہیں کلر آندا، ٹھیک اے نا؟ جیہڑا کلر اے ماشاءاللہ۔ لالا کنے دی دھڑی سر اج؟ کس بولی تے؟ 650۔ 650، 650، بھائی جان، 650۔ 650۔ 650، 650، 700، 650، ایہہ تن 700، اک، دو، تن، 700، اک، دو، تن، 700، ایہہ 650، 650، 650، 650۔ سندھڑی؟ سندھڑی، سندھڑی۔ سندھڑی۔ 650۔ اگے تہانوں بولی سنائیے تے بولی کنے تک جا رہی ہے۔ انٹرویو دیو تسی۔ حاجی صاحب، ہے کیہڑا؟ ہاں، واہ۔ انور لٹور جی، انور لٹور۔ ویکھو انور لٹور نوں رنگ کیسا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انور ٹور بھائی، ایہہ گلی گلی مشہور بھائی، آ گیا انور ٹور بھائی۔ ہاں، انور لٹور۔ ویہلا ہو کے کھاواں گا جی ذرا۔ چسکا لا کے ٹھنڈا ہو جائے۔ اوہناں تک ٹھنڈا ہو جائے۔ ایہہ لٹور بھائی، ایہہ لٹور بھائی۔ لؤ جی لؤ، پہلی دھڑی انور لٹور دی۔ پہلی دھڑی لگ گئی بھائی۔ ایہہ پھلاں دا سب توں سردار جیہڑا ہے نا، ایہہ امب ہیگا، ٹھیک ہے نا، انور لٹور۔ سب توں مہنگا وی ایہی رہندا ہے۔ انور ٹور بھائی۔ ٹھیک ہے، سب توں مہنگا، جنے امب دیاں ورائٹیاں، کم توں کم 40-50 ورائٹی ہے، سب توں مہنگا انور لٹور ہوندا ہے۔ ایہہ سارے امباں دا پیو ہے۔ ہاں جی، سارے امباں دا پیو ہے۔ ٹھیک ہے نا؟ لاندے پئے ہن، فیر بولی لان گے، فیر پتہ لگے۔ ایہہ وی پیو ہے اپنے بچے۔ انور ٹور۔ چار بچے ہو۔ انور ٹور۔ پنجواں کرنا تاں نہیں ہوندا۔ انور ٹور۔ حاجی صاحب، تہاڈی کنڈ دے مگر ویکھ لو کی کہیدا۔ کوشش کر رہیا، دیسی گھیو کھا رہیا۔ پہلی جنانی ہنسا بیٹھے، دوسری کیتی اوہ نسن والی۔ گل نسن تے آ گئی۔ اوہ غربت دی ایڈی ساری نہ چڑھی۔ 50 روپے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات۔ 50، 900، 850، 800 روپیہ۔ دیو 800 روپیہ۔ یا وے انور لٹور ہے۔ اگر دوسری ہوندی نا دھڑی، ایہہ 550، 600 تک جانی سی، لیکن ایہہ انور لٹور، ایہہ تاں واسطے 800 تک گئی۔ ٹھیک ہو گئی، ٹھیک ہے۔ ایہدا ناں انور لٹور، انور لٹور دا اک ناں ہے، ٹھیک ہے نا؟ ایہہ برانڈ وی ہے انور لٹور، ایہنوں برانڈ سددے۔ ہیں؟ الماس۔ ایہہ ویکھ امب کیسا ہنے کلر کڈھن لگا ہے، الماس امب، ٹھیک ہے نا؟ لالا، کنے دی پیٹی الماس؟ ہیں؟ 1400 روپے دی۔ 1400 روپے دی الماس دی پیٹی۔ دسہری لالا؟ 800 روپے۔ تھوڑا جیہا یعنی کہ چھوٹا مال ہیگا۔ لالا، کنے دیاں تن ڈبیاں؟ تن ڈبیاں 950 روپے دی۔ 950 روپے دی ہے، تھوڑا جیہا اینا اچھا نہیں ہے، بس گزارے مطابق ہے کہ جیہڑا گزارے مطابق کھان دے حق دا، ٹھیک ہے نا؟ آڑوآں the rate پچھو، اوہدے اگے بھیجو ریٹ۔ آڑوآں the rate پچھدے پئے جی، آڑوآں دے اک ریٹ تاں ہے نہیں، آڑوآں دے چار پنج ریٹ ہن۔ مختلف پچھنا پیندا بھئی تن ٹائم ہے، دو ٹائم ہے، اوندا ہی ریٹ اسی اگے دینے آں۔ السلام علیکم سر۔ اچھا سر جی، دس دیو مہربانی کر کے، تن ٹائماں دا کی ریٹ ہے، دو ٹائماں دا کی ریٹ ہے، سنگل ٹائم the کی ریٹ ہے؟ تن ٹائماں ہیگے آ جی 950 روپے دے۔ 950 روپے دی تن ٹائماں ہے وا۔ ایہہ ہیگے جی 800 روپے دے۔ ایہہ 800 روپے دے، ایہہ وی تن ٹائماں؟ ایہہ وی تن ٹائماں ہی۔ تے سنگل تہہ کی ریٹ؟ سنگل تہہ کوئی نہیں ہے جی۔ سنگل تہہ وی وکن ڈئے 600، 650 روپے سنگل تہہ وی۔ اچھا، اچھا، تے ڈبل تہہ، دو تہہ؟ 800، 750، 800۔ ٹھیک ہو گیا۔ تے آلو بخارا؟ آلو بخارا؟ آلو بخارا ایہہ بنڈل اک ایدھر ہیگا جی۔ ایہہ 1200 دا ہے، نال دا 1400 دا ہے۔ ٹھیک ہو، ایہدے وچ دو ورائٹیاں آ گئیاں تاں واسطے، ٹھیک ہے نا؟ ملتانی ہے، اوہ 950 دی ہے، 900 روپے دی ہے۔ اجے فی الحال شکر پارے ہی آ رہی ہے۔ ہاں جی۔ اجے دوسری نہیں شروع ہوئی۔ نہیں ہوئی۔ انشاءاللہ جی اگے کوشش ہور وی کراں گے، اگر کوئی چیز رہندی ہے تے انشاءاللہ اوہ وی تہاڈے سامنے۔ میں کل وی تہانوں کہیا سی کم سے کم 3 دن ہور دو، 3 دناں توں بعد تہانوں امب ہی امب نظر آئے گا، کوئی چیز نہیں ہور نظر آئے گی۔ یا آڑو آئے گا نظر، آڑو، کیونکہ ایتکی آڑو دی فصل ماشاءاللہ بڑی زبردست ہے۔ تن ٹائم؟ کنے دا؟ تے خرمانی؟ خرمانی 1100۔ ایہہ اجے آ شکر پارے رہی، دوسری وی ہے لیکن اوہ بہت گھٹ ہے۔ ایہہ شکر پارے ہی ایس ٹائم آ رہی ہے، ایس ٹائم شکر پارے ہی آ رہی ہے۔ ایس ٹائم جیہڑا نا آڑو ہی آڑو ہو رہیا، آڑو، امب، فالسہ، ایہو ہی چیزاں۔ یہ جی منڈی میں مہنگا، منڈی سے باہر۔ جی، منڈی چ مہنگا ہے؟ نہیں یار، ہو نہیں سکدا منڈی چ مہنگا۔ اگے لوگ کے بارے۔ پرچون 300 روپے بیچ رہا ہے، منڈی میں 300۔ اج کی ریٹ ہے؟ اج 1400 ہے۔ 1600، 1600۔ نہیں، میں ویسے پچھے توں پچھ کے آیا تے 1400 دے رہے۔ باقی مال دا وی تاں ہوندا نا، مال وی۔ ہاں۔ نالے بھائی صاحب، پتہ کی گل ہے، جیہڑا سندھ والا آندا نا، ہن اس ٹائم اوہ تھلوں گلا ہو جاندا ہے۔ جیہڑا پنجاب شروع ہویا، گلا نہیں ہوندا۔ دیسی ہے نالے پنجاب دا، ایہہ مٹھا ہے نالے اوہ کھٹا ہے۔ ہاں، فرق تاں ہوندا ہے، چیز دا فرق ہوندا ہے، تاں واسطے جیہڑا نا ریٹ، اوہدی وجہ تے جیہڑا نا اوہ ریٹ تھوڑا جیہا مہنگا ہوندا ہے۔ ایہہ آڑو بڑے اچھے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی، امب وی؟ امب وی انشاءاللہ تعالیٰ شروع کرا دتا جی، امب وی۔ اچھا، جدوں امب آوے فیر دسنا ہے۔ انشاءاللہ، لازمی۔ انشاءاللہ، اللہ دے حکم نال جی۔ تہانوں فالسے دی بولی سنائی اے کہ فالسے دی بولی وی شروع ہے اس ٹائم، ٹھیک ہے نا؟ کہ اج the rate کی، اج بدھ ہیگا، بدھ the rate سنو۔ 15، 14.5 لو، 14.5، 14 کرو پورا، چلو۔ اج 1450 روپے، 1400 روپے بلکہ اوہناں کر دتی سی۔ ہاں جی۔ جی فیر جیہو جیہا مال ہووے، فیر مال دے حساب نال اوہناں ٹرنا ہوندا ہے۔ مال چنگا ہے تے مال چنگے the rate ہے۔ بھائی 14، 14 لو، 1400 روپیہ، چل یار۔ ہاں جی، ہاں، ایہہ 1400، 1500 روپے دا کوئی سودا انشاءاللہ رہن نہیں دیاں گے۔ بھائی صاحب، قربانی دی پیٹی دسیا۔ قربانی فری ہے، 700، 700۔ 700 روپے، ٹھیک ہے نا؟ 700 روپے دی قربانی پوری منڈی دے وچ۔ واہ جی واہ۔ آڑو 650، سیب 1800 دی پیٹی وے۔ ہاں، ایہدے وچ چار ورائٹیاں اس ٹائم پئیاں، ٹھیک ہے نا؟ اک اس ٹائم پئی ہے دیسی پئی ہے، سندھڑی پئی ہے، سہارنی پئی ہے، دسہری پئی ہے۔ جیہڑا پہلے آندا ہے نا، اوہ جیہڑا نا، اوہ اس ٹائم اینیاں ورائٹیاں، یعنی کہ چار ورائٹیاں پئیاں۔ ایہہ اڈا کتھے لگدا؟ میں تہانوں اڈا وی دس دینا کہ اڈا ایہہ کتھے لگدا۔ یار، اک تھوڑی جو یار، اپنے نیک کول ساڈی تھوڑی لے کے آنا۔ ایہہ چار ورائٹیاں، یعنی چار ورائٹیاں پئیاں نیں۔ اڈا میں تہانوں دس دینا کہ کتھے لگدا ہے۔ جتھے امروداں والا بازار ہوندا نا، اک سائیڈ سبز منڈی، دوسری سائیڈ تے فروٹ منڈی، دوویں نالو نال جیہڑا نا گیٹ ہیگے، تے اوہدے وچلے سن ایہہ اڈا لگدا ہے، ٹھیک ہے نا؟ ایہہ اندر نہیں اڈا لگدا، منڈی دے اندر نہیں، ایہہ باہر ہی، یعنی کہ سڑک دے کول ہی جیہڑا نا، مین سڑک دے کول ہی اڈا لگدا ہے۔ یعنی کہ اک سڑک لہہ رہی سبز منڈی نوں، اک سڑک لہہ رہی فروٹ منڈی نوں۔ ایہناں دوواں دے ادھ وچکار وچ ایہہ اڈا لگدا ہے۔ اور کوئی دوست آنا چاہوے نا تے 9 وجے، 9 وجے توں بعد جیہڑا نا بولی شروع ہو جاندی انشاءاللہ۔ اور تہانوں ساریاں ورائٹیاں جیہڑا نا اتھے ملن گیاں۔ اجے تاں فی الحال چار ہن نا، اج تھوڑیاں تھوڑیاں انشاءاللہ ودھ جان گیاں۔ جدوں ودھ گئیاں تاں فیر ساریاں ورائٹیاں تہانوں پتہ کہ نال دا اگے وی اس بندے دی ویڈیو اسی چاڑھدے رہنے، نال بیٹھا ہویا دوسرا دوانے والا حصہ وی بیٹھا ہویا۔ کچا امب جیہڑا نا اجے ویکھو نا، سارا کچا وی امب پیا ہویا۔ اجے ایہدی بولی جیہڑا نا 9 وجے انشاءاللہ شروع ہو جائے گی۔ سارے دوست بھرا آئے کرو، ذرا آ کے مال شال ویکھا کرو، مال خریدا وی کرو، ٹھیک ہے نا؟ ورائٹیاں اسی تہانوں ساریاں دکھا دتیاں کہ چار ورائٹیاں اس ٹائم آ چکیاں۔